پہلا نمبر صدیق اکبر دا جو امام علی گئے دردار بیعت کر کے علی نے دسا چھوڑ آئے فیصلہ اے نبی نے سنا چھوڑ آئے دجا عمر گئے آیا کافرانو جے تڑ پایا دجا عمر گئے آیا کافرانو جے تڑ پایا کعبے دا در آکے جے کھلا چھوڑ آئے فیصلہ اے نبی نے سنا چھوڑ آئے فیصلہ اے نبی نے سنا چھوڑ آئے تیجا عثمان گری گے پیارا آقا دراج دلارا تیجا عثمان گری گے پیارا آقا دراج دلارا مال و زر جے دی تو لٹا چھوڑ آئے فیصلہ اے نبی نے سنا چھوڑ آئے اور بڑی محبت والا جملہ بڑے پیار والا جملہ چوتھا علی ہے آیا آقا دا ویر علی ہے چوتھا علی ہے آیا آقا دا ویر علی ہے گیٹ خیبر دا گیٹ خیبر دا جے اڑا چھوڑ آئے فیصلہ اے نبی نے سنا چھوڑ آئے فیصلہ اے نبی نے سنا چھوڑ آئے